لم يتخذ ولدا والصلاة وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقاسمهما إني لكما من الناصحين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین ذی وقار، بزرگان محترم، حسب وعدہ اج دی نشست وچ تساں احباب دی خدمت دے اندر نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ انہاں دی فضیلت، سیرت اور شہادت دے حوالے نال چند معروضات پیش کرنیاں۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ کہ انسان دی شان کسے انسان دے مقام اور رتبے واسطے سب تو وڈی دلیل، سب تو بڑا برہان، سب تو بڑا ثبوت، سب تو بڑا گواہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ جرے مقام تے رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی گواہی آونجے، آپ دی گواہی تو بعد کسے دے گواہی دی ضرورت ہی نہیں رہتی۔ آپ صلی اللہ علیہ وسلم دی سچی زبان مبارک دے فیصلے تو بعد کئی انسان دے فیصلے دی گنجائش ہی نہیں رہتی۔ بڑا مشہور واقعہ ہے کہ ایک یہودی اور ایک منافق دا جھگڑا پہ گیا تے منافق اتو تا کلمہ پڑھدا ہی لیکن دل دے اندر کفر ہی۔ منافق اے آکھے بھئی فیصلہ کراونا ہے کعب ابن اشرف کول جرا یہودیاں دا وڈا عالم آئی تے پیسے گھن کے غلط مسئلے بیان کرنا لا، غلط فتوے دیونا لا، لیکن یہودی دا اصرار اے ہے کہ فیصلہ توڑے پیغمبر کول کراونا ہے۔ باوجود یہودی ہون دے اون یہودی دا یقین ہے کائنات دا نظام درم برم تھی سکتا ہے، آمنہ دلال غلط فیصلہ نہیں کر سکتے۔
دوئے حاضر ہوئے، آپ صلی اللہ علیہ وسلم کے سنا فیصلہ یہودی دے حق کر چھوڑا۔ اشارہ عرض کرن لگا، منافق ٹردے ویلے آکھن لگا یہودی نو بھئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول ویندے ہیں، ہو سکدے او کوئی درمیانی صلح والی صورت کٹ دے وین۔ یہودی چونکہ اپنے موقف دے اندر سچائی، دلائل دے اندر سچائی، اپنے دعوے دے اندر سچائی، اون کوئی اعتراض نہیں کیتا، ٹھیک ہے چلو۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے گئے، بھئی اساں تواڈے کول ایک فیصلہ کراون آئے ہیں، مہربانی کرو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو یہودی آکھن لگا، فیصلہ کرن تو پہلے اے میری گزارش سن گھنو کہ تواڈے پیغمبر نے فیصلہ کے سنن تو بعد میرے حق وچ کیتا ہے، میرے کیوں آئے ہو؟ کہ جی تواڈو ایواں سے حاضر تھے کہ ای بندے دا اصرار ہے اجرا نال کلمہ پڑھنا لے، حضرت عمر دے کولی ویندے ہیں۔ حضرت عمر فرمایا صبر کرو، گھر گئے تلوار گھن کے آ گئے تے آمن نال اون منافق دی گردن اڑا دیتی، فرماون لگے جڑا نبی دا فیصلہ نہیں منے دا فاروق دا فیصلہ یہ ہے۔ شور مچ گیا، ساری اون دی برادری دے بندے کٹے تھی گئے۔ اللہ کریم نے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے حق دے اندر قرآن پاک دیاں ایتاں نازل کر چھوڑیاں۔ فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم جیڑے لوگ تواڈا فیصلہ منن واسطے تیار نہیں تے وت بھی انہاں دے دل وچ بوجھ ہوے تواڈا فیصلہ سن کے، فلا وربک لا یؤمنون، آپ دے فیصلے ہو ونجن تو بعد آپ دے فیصلے دے بارے شک کرن والا بندہ ایماندار نہیں رہ سکدا۔ جتھا اللہ دے محبوب فیصلہ کر دے ساری کے مجال ہے کہ بندہ نہ منے۔ دو گزارشات کرنی اج این نشست دے حوالے نال فضیلت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور شہادت حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ سب تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دا فیصلہ تے آپ دے فیصلے ہو ونجن تو بعد جیرے معاملے دے اندر صحابہ کرام فیصلہ کر چھوڑن، صحابہ دے فیصلے نے بھی کوئی مومن ٹکرا سکدا نہیں۔ صحابہ دے فیصلے نو او ٹکراوے جنوں صحابہ دی دیانت تے شک ہوئے، صحابہ دے فیصلے تو او منہ موڑے جنوں صحابہ دے کردار تے شک ہوئے، تے جہندا صحابہ دے کردار نال ایمان، صحابہ دی سیرت نال ایمان، صحابہ دے صدق و صفا نال ایمان، او بندہ کیویں صحابہ کرام دا فیصلہ ٹھکرا سکدا ہے؟ گویا کہ فضیلت دے اندر میں دو قسم دیاں دلیلاں عرض کرنیاں، ایک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فیصلہ تے دوجا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بارے وچ صحابہ کرام دا فیصلہ، تو اس تو بعد شہادت دی چند جھلکیاں۔ ہن پہلا انداز، آپ صلی اللہ علیہ وسلم دی محفل ایک عورت آ گئی، عرض کریں دی انی رأیت حلما منکرا، حبیب کبریا صلی اللہ علیہ وسلم میں ام الفضل نو بڑا عجیب قسم دا خواب نظر آیا ہے تے میں تا ڈر گئی ہوں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ام الفضل بیان کر۔ آکھن لگی اللہ دے محبوب دل کمدا ہے بیان کریں دے ویلے کیویں اپنا خواب سناواں جرا ندر دے اندر میں ڈٹھے۔ آپ نے فرمایا ام الفضل بیان کر۔ آکھن لگی انہو شدید، بڑا سخت قسم دا خواب ہے، دل کمدا تے ڈردا ہے کیویں سناواں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ام الفضل بندے دے خواب ہوروں من تے تعبیر ہوروں دیے۔ گل ہن ذہن چ آ گئی ہے کہ کراں، ہن ذرا احباب ذہن حاضر رکھا ہے، یہ گل یاد رکھا ہے، خواب کچھ تے تعبیر کچھ۔ علامہ ابن سیرین رحمت اللہ تعالی علیہ تقریباً 1200-1300 سال پہلے گزرن تے ہر کہہ دے سامنے خواب بیان ہی نہ کیتا کرو، منع ہے۔ بہت بڑے خواباں دے ماہر، اے خواباں دا علم
سکھن نال نہیں آندا ہوندا خواباں دا علم اللہ آپ کے بندے دے دل وچ پا چھڑے دے اے وہبی شے ہے بندہ اپنی محنت نال حاصل نہیں کر سکدا علامہ ابن سیرین دے کول بندہ آیا ہے علامہ صاحب میں خواب ڈٹھا ہے کہ میری چارپائی دے تلے انگارے بلدے پین امام صاحب فرمایا اپنی چارپائی دے تلے والی زمین کھٹ میرا اندازہ اے کہ تیری چارپائی دے تلے خزانہ دفن ہونے جر ویلے تلے چارپائی دے حصے نو کھٹا گیا ہے ہیرے جواہرات دبے پین زمین وچ بندہ مالا مال تھی گیا ہے خواب کچھ تعبیر کچھ 6 مہینے گزر گئے ایک اور بندہ آیا ہے علامہ صاحب خواب آیا ہے میری چارپائی دے تلے انگارے بکھدے پین تے بلدے پین علامہ ابن سیرین رحمت اللہ علیہ فرمایا جلدی کر اپنے بال بچہ دے بیوی نو کڈ اپنے مکان وچوں مینوں خطرہ ہے جو تیرے مکان دی چھت وچ نہ لگے خواب وہ کوئی تبدیلی ہے نہیں بندہ جلدی بھج کے گیا ہے جلدی جلدی بیوی تے بچہ نو گھر تو باہر کڈس بس ایویں تھوڑی دیر گزری ہے جو مکان دی چھت وچ آ لگی شاگرد حیران تھی گئے سنن والے علامہ ابن سیرین سمجھ نہیں آئی خواب ہی کوئے تے تعبیر وکھری وکھری گل سمجھ نہیں آئی علامہ ابن سیرین رحمت اللہ علیہ فرمایا پہلا جرا بندہ آیا 6 مہینے پہلے تے بیان کی تاس کہ میں کو خواب آیا ہے میری چارپائی دے تلے انگارے بلدے پین او سردیاں دا موسم آئی تے سردیاں دے موسم وچ انگارا دا بکھنا اے سکون دی نشانی ہے میں آکھے اندازہ ہے بھئی کوئی تا کو سکون ملنا ہے تے شاید ہو سکتا تلے خزانہ ہوئے تے جرا 6 مہینے دے بعد بندہ آیا ہے اکھے انگارے بلدے پین چارپائی دلے سخت گرمیاں دا موسم آئی تے سخت گرمیاں دے موسم وچ انگارے نٹھن میں کو شک پہ گیا ہے جو کوئی مصیبت دی نشانی ہے خواب کچھ طبیعہ کچھ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ام الفاضل جیرا تے خواب ڈٹھے بیان کر اکھے دل کم دے جو کیویں بیان کراں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ڈاسا آکھن لگی رائی تو کانکا قطعتا من جسدکا قد قطعت ووسعت فی حجری اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اے میں کو خواب آیا ہے کہ تواڈے وجود مبارک دا ایک ٹکڑا کٹیج کے تے میں بی بی دی جھولی دے وچ آ پیا آپ صلی اللہ علیہ وسلم نے خواب سنا ہے مسکرا کے فرماون لگے ام الفاضل بڑا مبارک خواب ہے یہ تا بڑا چنگا خواب ہے یہ تواڈے وجود مبارک دا ٹکڑا کد کوتے آتا کٹا گیا ہے تے میرے وجود تے جھولی دے اندر آ پیا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ان فاطمہ ستلد غلاما وهو يكون في حجرك او كما قال النبي صلی اللہ علیہ وسلم اے ام الفضل خواب دی تعبیر ہے کہ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا جیری میں آمنہ دلال دی چھوٹی چھوٹی بیٹی ہے وڈی بیٹی بی بی زینب وات ام کلثوم وات بی بی رقیہ وات آپ صلی اللہ علیہ وسلم دی چھوٹی بیٹی بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا آپ نے فرمایا چھوٹی چھوٹی جیری میری بیٹی ہے بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا اون دا بچہ پیدا ہو سی تے دودھ پیوے سے تو بی بی ام الفاضل تے انہوں جھولی چامنا ہے حیران تھی گئی بی بی ام الفاضل ہون احباب خیال کرے ہے حدیث بیان کرن دا کہ مانا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آمنہ دلال دے وجود دا ٹکڑے تے جرا آپ صلی اللہ علیہ وسلم دے وجود دا ٹکڑا ہوئے اون دے بارے اساں توہین دی زبان کھول سکتے
حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نال محبت تے پیار رکھنا، اے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نال پیار رکھنا ہے۔ کیوں احباب؟ جیڑا بندہ میرے ہاتھ نال محبت کرے دے، ہاتھ میرے وجود دا حصہ ہے، او میں اپنے میرے وجود نال پیار پیا کریں دے ہے۔ تے جیڑے بندے نو میری زبان دی مٹھاس نال پیارے، او بندے نو میرے وجود نال پیارے، کیونکہ ہاتھ بھی، زبان بھی، اکھ بھی تے کان بھی اے بندے دے وجود دا حصہ ہونے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آمنہ دے لال دے وجود دا ٹکڑا آپ صلی اللہ علیہ وسلم دے فیصلے تو بعد سانو چون چراں کرن دی گنجائش رہ گئی؟ نہ رہ گئی۔ نمبر 2، حمل الحسین علی آتکہ فقال النبی صلی اللہم انی احبہ فاحبہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آمنہ دلال نے اپنے موڑے اتے سوار کیتے ہیں تے عرض کریں اللہم اے میرے اللہ، اپنے دوتے نو کندھے دے سوار کراون تو بعد میں آمنہ دلال دعا پیا کرے نا، اللہ کریم اے میں آمنہ دلال دی درخواست دے، اللہم انی احبہ فاحبہ، اے میرے اللہ میں آمنہ دلال حسین نال پیارے، تو بھی حسین نو محبوب بنا گھن۔ جہاں حق کی اللہ دے محبوب دعا کرے نے ہوئے نا، میں ان دی توہین کر سکتا؟ یہ کیویں ہو سکتا ہے؟ نمبر 3، قال النبی صلی اللہ علیہ وسلم من احبہما فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا کائنات والے خبردار، جیرے بندے نے حضرت حسن حسین نال پیار رکھا، او بندے نے میں آمنہ دلال نال پیار رکھا ہے، تے جنہ بندہ دے دل وچ حسن حسین دا بغض موجود ہویا، او حضرت حسن حسین نال بغض نہیں پہ رکھیں دے، اصل وچ انہاں نوں میں آمنہ دے لال نال بغضے۔ حضرت حسن دا دشمن، آمنہ دلال دا مخالف، حضرت حسین دا دشمن، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا دشمن، تے حسن و حسین نال پیار رکھن والا، آمنہ دلال نال پیار رکھن والا۔ اگلا احباب جملہ بھی سنے ہے، ان وقت خلاصہ سناون لگا ہاں۔ حضرت حسین نال پیار رکھن والا اے آمنہ دلال نال پیار پیا رکھیں دے۔ آپ فرمائیں من احبنی کان مئی فی الجنہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ تے جیرے بندے نے میں آمنہ دلال نال پیار رکھا، او جنت دے اندر میں آمنہ دلال دے کٹھے سی۔ خلاصہ کے نکلا جے جنت حاصل کرنی ہے حسن و حسین نال پیار رکھنا بوسی رضی اللہ تعالیٰ عنہما۔ چوتھی دلیل اللہ اللہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خطبہ پہ دن ممبر شریف ہوتے ہیں، آپ صلی اللہ علیہ وسلم والا ممبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دورے، تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی عمر دن تقریباً 11 سالہ دی عمر مسجد اندر آ گئے۔ انہیں ٹردے جیرے ویلے سامنے ممبر دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اے ممبر تا میرے ابے دے، ممبر تو ہٹوائیں، اے تواڈے والے صاحب دا ممبر نہیں، میرے ابے دا ممبر ہے، ممبر فارغ کر۔ صحابہ کرام سن دے بیٹھے نا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسکرا پین تے حضرت حسین نو سینے نال چلایا انہیں اپنے گھر گن گئے، فرماون لگے اے گل تانوں کہہ سکھائیے،
اے ممبر تواڈے ابا جان دا نہیں، اے ممبر میرے ابا جان دا ہے، ممبر تو ہٹ ونجو۔ یہ گل تانوں کیسی کھائیے؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے انہیں میرے دل بھی خیال آیا ہے، انہیں دل ہی آ گیا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تساں جو ہم جو بچے معصوم ہیں، بچہ لی گل انسان آخر تھی وے دن بچے جو ہوئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا تساں مینوں آکھیا ممبر فارغ کر، اے تہاڈا ممبر نہیں میرے ابا جان دا ممبر ہے۔ واقعی ممبر تہاڈے ابے دے، لیکن میری بیعت کر کے میرے حوالے کر دیتا سی۔ ہوں جی تے ابا جان میرے حوالے کیتے ہوں میں کی میں سنبھالا؟ حضرت حسین چپ کر گئے، بڑے پیار۔ حضرت عمر فرمایا کدی کدی ملاقات طے کرو، دل خوش تھی ویسی، آخر تساں آپ صلی اللہ علیہ وسلم دے نواسے ہو۔ چلو ٹھیک ہے جی میں ملاقات تے آساں، کدی کدی چکر لے سو نا؟ اکھے جی بالکل۔ کافی سارا ٹائم گزر گیا ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ ملاقات واسطے نہیں ہے۔ کافی مدت گزرن تو بعد انہیں رستے تے ویدی جاتے حضرت عمر دے سامنے آ گئے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ، نہ تسا جو وعدہ کیتا ہی ملاقات واسطے آون دا۔ حضرت عمر فرمایا کیوں ملاقات واسطے نہیں ہوئے ہے؟ حضرت حسین بول پین چاچا جان گل ہے میں ملاقات کرنے واسطے تا حاضر ہویا ہاں، لیکن تواڈے گھر دے دروازے دے باہروں تواڈے بیٹے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے ہیں، تے میں حضرت عبداللہ نو عرض کی تھی حضرت عمر نال ملاقات کرنے واسطے آیا ہاں۔ حضرت عبداللہ فرماون لگے تواڈی اپنی مرضی ملاقات کر گھنو۔ اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نال کوئی خفیہ گل بات پہ کریں تا میں بھی دروازے دے باہر بیٹھا ہویا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ واپس ول گئے۔ حضرت عمر فرمایا ملاقات واسطے کیوں نہیں ہوئے؟ اکھے آیا تو ہم، لیکن حضرت امیر معاویہ نال تھوڑی گل بات تھی دی بئی آئی تے میں حسین نو خیال آئے میں مخل نہ ہوا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا تسا آ ونجنا ہے بھاویں میرے کول جیڑا بندہ موجود ہوے، لیکن تواڈے تو زیادہ افضل تو نہیں ہو سکدا۔ بڑا ارمان لوایا وے اکے باجی بات انشاءاللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیدہ احترام پہ کریں حضرت حسین دا میں تے تسا احترام کیویں نہ کرے سو؟ اللہ اللہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی مجلے سے جا جبریل سارے فرشتہ دا سردار آئے، جبریل امین 600 برہ دا مالکہ آکے عرض کریں دے حبیب کبریہ صلی اللہ علیہ وسلم جرے 313 بندے بدر دے میدان دے اندر جہاد کرنے واسطے گئے ہن، انہاں دی شان تے مقام کے میں آمنہ دلال دسنے جی آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بدر دے میدان وچ کفار دا مقابلہ کرنے واسطے ونجن والے صحابہ من افضل المسلمین قیامت تک جتنے مسلمان آمنے لیکن 313 بدری صحابہ دی شان دا مقابلہ نہیں ہو سکتا۔ اللہ دے محبوب ایویں گل لکھی جی کہ میں اللہ دی طرفوں سنیا گھن کے آیا ہاں کیرا پیغام اطلع اللہ علی اہل بدرین، اللہ کریم نے بدری صحابہ دے اندر جھاتی بئیے ہے، جھانک کے ڈٹھے فقال رب العالمین نے فرمایا اعملوا ما شئتم قد غفرت لکم۔ اے بدر دے میدان وچ میرے محبوب دا سانس لیون والے ہو، تساں اج تو بعد غلطی بھی کر گھنو میں اللہ تہاڈی غلطیاں نہیں لکھنیاں، سب کچھ معاف۔ اے میں اللہ دی طرفوں پیغام گھن کے آیا ہاں، سارے مسلمان کٹھے تھی ونجن لیکن بدری صحابہ دی شان دا مقابلہ نہیں ہو سکتا۔ آمنہ دلال فرمائے انہیں گل ہے، اگو جبریل جواب دیتا ہاں کذا
من الملائکہ. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم رب العالمین نے جرا اعلان فرمایا ہے سورۃ الانفال. اے میرے سامنے نواں پارا مالک کائنات فرماتے ہیں اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین. سورۃ الانفال آیت نمبر 9 نواں پارا میرے سامنے. جیرے ویلے تساں فریاداں پہ کرے دے آوے رب العالمین دے سامنے اے پروردگار ساری 313 دی تعداد تے کافر دی تعداد 1000 ہے. اللہ سارا اسلحہ بھی تھوڑا انہاں دا اسلحہ بھی زیادہ. پکی زمین تے قبضہ کیتی کھڑوتے نو سارے حصے دے اندر ریتلی زمین نہیں ہے ٹردے ہیں تے پیر کھبدے وینجنا. اللہ پانی دے بھی قبضہ تھی گیا ہے مہربانی کر ساڈے کول پانی بھی نہیں رہیا. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بھی رب العالمین دے دربار وچ ہاتھ بلند کیتی کھلوتے نا اللہم ان تہلک ہذہ العصابہ فلن یعبد بعد اليوم. اے پروردگار جے کر اے مٹھی بھر جماعت ہلاک ہو گئی قیامت ہونی تیری خالص عبادت کرنے والا بندہ نہیں راونا. آپ نے اتنے ہاتھ مبارک اچے کیتے ابتحال کیتے اتنے ہاتھ مبارک اٹھین جو کندھے دی چادر مبارک بھی تلے ڈھہ گئی ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے نا تے چادر چاہ کے آپ دے موڑے اتے رکھ کے رو کے عرض کیتی نے اللہ دے محبوب بس کرو ہن تہاڈا رونا سارے تو برداشت نہیں ہوندا. اللہ تہاڈے ہنجواں نو خالی نہ ولے سی. اللہ دا نام محبت نال احباب نے چاونا ہے. استغیثون ربکم. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آپ دے 313 صحابہ کرام نے مشکل ٹائم دے اندر کینوں پکارا محبت نال اچا کینوں بس ساری کیری غلطی ہے جے کر ایک قرآن پاک دا انداز سنایا ونجے جنوں مشکل ویلے آمنہ دلال نے پکارا مشکل ٹائم صحابہ کرام نو پکارے جے ساڈے تے مشکل آونجے تے زبان نال پکارا دے لے کونے کیری غلطی ہو رہا. سبھی مجھ کو یہ کہتے ہیں کہ نیچی رکھ نظر اپنی کوئی ان سے نہیں کہتا نہ نکلو یوں آیا ہو کر. اذ تستغیثون ربکم. رب سامنے فریاداں شروع. اللہ کریم دی طرف جواب آیا یہ کافروں دی تعداد 1000 ہے. اے میرے حبیب صلی اللہ علیہ وسلم انی ممدکم بألف من الملائکہ مردفین. میں ان دے مقابلے وچ 1000 فرشتوں دی فوج نازل کرن والا. آ گئے فرشتے مردفین وردیاں پائیاں ہویاں. اساں کہ اے بندہ ساری فوج دا تے نہیں اللہ تو فرشتہ آئی 1000 فرشتے احباب حاضر رکھے. آمنہ دلال فرمیندے اللہ نے مینوں بیت المعمور دکھایا. اللہ نے قرآن پاک وچ بیت المعمور دی قسم اٹھائی فرمایا والبیت المعمور. میرا تلے کعبہ انہوں بیت اللہ سڑے دن تجرا این بیت اللہ شریف دے اتے حصے دے وچ انہوں بیت المعمور سڑے دن. معمور مانا جرا ہر ویلے آباد ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جنرد اللہ نے کائنات نو بنایا پتہ نہیں لکھاں سال کروڑوں سال ارب اللہ بے جاندہ ہے. اللہ نے جنرد بنایا روزانہ 70,000 فرشتے بیت المعمور دا طواف کریں تے جیرا فرشتہ ایک واری طواف کر گھنے قیامت ہونی دا نمبر نہیں آونا. آپ اندازہ لو کتنی تعداد. اللہ فرمیندے ما یعلم جنود ربک الا ہو. تواڈے پروردگار دے جڑے لشکر
صاحب حضرت علی، حضرت عبداللہ ابن مسعود تے عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ تے حضرت عبداللہ ابن عباس ہوہن کہ جنہ دے بارے آپ صلی اللہ علیہ وسلم دعا کی تھی، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ میں آمنہ دلال دعا کرے نا کہ ابن عباس نو قرآن پاک دا بہت زیادہ علم عطا فرما۔ قرآن دے علم دی توقع کے قدر ہائے ہائے۔ آپ صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا ہے، آپ نے فرمایا تے شادی کیتی ہوئی ہے؟ نہیں جی۔ کیوں؟ کہ غریباں مسکیناں اللہ دے محبوب کے کراں حق مہر جو گے پیسے میرے گل کوئی نہیں، کوئی شے نہیں۔ گھر دا سامان کہ گھر دا سامان تا ہوے جو گھر ہوے ایو کپڑا دا جوڑا تانوں تے بس تھوڑی جی مزدوری کرے نا با مشکل اپنا پیٹ بلدا ہے، کچھ بھی نہیں۔ مسلمان کرن ہویا کہ نواں مسلمان۔ اچھا، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مسلمان بھی نواں پیسہ بھی کول کوئی نہیں، گھر تے ساز و سامان بھی کوئی نہیں، شادی بھی ہن تیری کراونی ہے، حق مار جو کہ پیسے ہی کو نہیں۔ اچھا اے دس کوئی قرآن پاک بھی تینوں یاد ہے کہ نہیں؟ اللہ دے محبوب یا نواں مسلمان اور مینوں کوئی قرآن دی آیت یاد نہیں، صرف قل ہو واللہ شریف یاد ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا 3 دفعہ قل ہو واللہ چا پڑھ ایو تیرا حق مارے۔ گل دی قدر بلبل تو پوچھ، جوہر نو جانے جوہری۔ آمنہ دلال اپنی مجلس وچ سب تو نیڑے اس بندے نو بلے دیوندے ہن جنوں قرآن پاک دا علم زیادہ حاصل ہویا۔ اللہ اللہ، ایک مستقل موضوع ہے، انشاءاللہ عرض کرے سا کریں۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ گھوڑے دے سوار ونجن لگن تے کائنات نے نظارہ ڈٹھے کہ حضرت حسین دا گھوڑے تے لگام پکڑن والا عبداللہ ابن عباس رضی اللہ ابن عباس۔ تسا قرآن دے دے ماہر اے دے عالم اتنے فضل تسا؟ اکھے جی میں قرآن پاک دا جتنا بھی ماہر ہوں، حضرت حسین سواروں سی تے میں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے گھوڑے دی لگام پکڑ کے نال ٹرنا ہے تاکہ کائنات والا نو پتہ لگ ونجے میں قرآن دا جتنا وڈا ماہر بھی بن ونجا، حضرت حسین دے مقام دا مقابلہ نہیں ہو سکدا۔ جیدی قدر صحابہ کرن میں کیویں نہ کرے سا۔ اللہ اللہ کیرا باب درد دل سناواں تے اے خیال کرے آپ صلی اللہ علیہ وسلم جس ویلے حضرت حسن حسین نو موڑھیاں تے جا کے آدھے بین سامنے حضرت صدیق اکبر نال ملاقات ہو گئی ہے، مسکرا پہ۔ آپ نے فرمایا صدیق اکبر تسا مسکرائے کیوں؟ حضرت صدیق اکبر مسکرا کے عرض کی تھی میں حیران ہاں حضرت حسن حسین دی قسمت تو کہ مطلب پیارے صدیق حیران ہون دا کہ انہاں نو کتنی چنگی سواری ملی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم مسکرا کے فرمایا صدیق گل ادھوری کیتی وی اللہ دے محبوب ادھوری کیویں ہے کہ خالی سواری چنگی نہیں سوار بھی شان والے۔ میاں علی دے حباب متا تسا حبابے جانکھو کہ حضرت حسن حسین آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے موڑے تے سوار ہوئے شان دے مقام والے بن گئے، واقعی بن گئے ہیں۔ میرا ایمان تے یقین ہے، لیکن اگلا جملہ بھی تنال یاد رکھنا ہے جیرے صدیق اکبر دے موڑے تے خود آمنہ دلال سوار ہوئے او صدیق پوری امت امام بن گیا۔ ہجرت والے موقع ہوتے ہیں
جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا غار سور تے چڑھن دا ٹائم آئے 3 میل دا سفر بندا ہے اے صدیق اکبر موڈے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق اکبر نے اشارہ کر کے اے میں نے موڈے اللہ دے محبوب جی صدیق اکبر کے مطلب ہے کہ تساں جو فرمایا ہے میرے قدم مبارک تھک گئے نا اتے چڑھن دی ہن طاقت نہیں رہی اللہ دے محبوب کوئی پرواہ نہیں جے تواڈے قدم مبارک تھک گئے صدیق دے موڈے تے کندھے تے نہیں تھکے اے تا او صدیق اکبر ہے لوگوں جدی مہر تے حمد چڑھیا جے ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑھیا روز حشر شرمندہ ہو سی جرا نام صدیق تو سڑیا کم ترو حقدار جنت دے جنہ لڑ صدیق دا پھڑیا اہل سنت والجماعت دا دہان علیمان اللہ اللہ صحابہ دے دل وچ کتنی قدر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے اللہ دے محبوب دنیا تو رخصت ہوئے مدینہ طیبہ تو ہجرت کر گئے بلال نہ منجو اکھے نا ہن دل گوارا نہیں کرے دا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نہیں رہے مدینہ طیبہ تو ہجرت کی تھی نا شام ڈیرا ونج لایا ہے اللہ دے محبوب دی جدائی برداشت نہیں آبا یہ گل ذہن وچ رکھا ہے ایک اور گل جیرے خچر اتے آپ صلی اللہ علیہ وسلم سواری کرے نے انہیں جس ویلے اللہ دے محبوب دنیا تو ٹرے خچر بھج پیے حدیث پاک بھی جایا ہے خچر دوڑے اللہ دے محبوب دنیا تو رخصت کفن دفن دا انتظام تھی من لگے خچر بھج پیے سامنے کھڈا ہی اپنے آپ نو کھڈے دے اندر جا سٹا سا گاٹا ترٹے منکا ترٹے دے خچر مر گیا ہے صحابہ کرام حیران تھی گئے نا خچر اپنی جان دے چھوڑی جیرے ویلے سوار نہیں ریا میں سواری دا گیرا فائدہ اللہ اللہ حضرت بلال بھی غم تے صدمے دی وجہ تو مدینہ طیبہ چھوڑ گئے بڑی مدت تو بعد یاد آئی ہے تے ود مدینہ طیبہ آ گئے نا سارے صحابہ منتا کریں بھائی بلال آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے دور والی اذان سناویا نہیں جی بس مہربانی میری معذرت قبول کرو سارا منتا کی دیا حضرت بلال نہیں منی حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام نو سمجھایا کہ انہیں تو حضرت بلال نہیں مننی حضرت حسن تے حسین نو سڈو دوہے معصوم آ گئے دوڑ دے ہوئے تسا دوہے منتا کرو نا متا نانا بلال من ونجے تواری حضرت حسن حسین دوڑ دے آ گئے حضرت بلال ہاں اللہ ہے پیار کیتے کہ نانا بلال ساڑے نانا جی دے دور والی اذان سناویا رو پین حضرت بلال رضی اللہ تعالیٰ نو کہ توڑی گل نہ موڑ سکدا باقی سارا تو معذرت کر چھوڑیاں تے حضرت بلال رضی اللہ تعالیٰ نو اس چبوترے دے اتے چڑھ کے اذان آکھنی شروع کی دی ہے جتا آج تو کئی سال پہلے اذان پڑھ دے ہوندیاں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمدن بس یہ لفظ آنکھیں نے تے دھاڑ ماری چیخ ماری تے بے قرار تے بے چین ہو کے رو دے تلے ڈھے پین بے ہوشی داری تھی گئی ہے سارے صحابہ کرام حضرت بلال دی زبان وچو اذان سن کے رو دے گھراں وچوں نکلے مدینہ طیبہ دے اندر کوہرام برپا تھی گیا ہے آپ صلی اللہ علیہ وسلم والا دور یاد آ گیا ہے رو دے مسجد دے اندر کٹھے ہو گئے حضرت بلال بے ہوش تلیاں ملیاں گئیاں آگ کھلیے بٹھایا گیا حضرت بلال مہربانی کرو اللہ دے محبوب دے دور والی اذان پوری کرو جا رو کے بے قرار ہو گے فرماون لگے نا نا میرے ساتھیوں
اذان میں بلال کو پوری نہیں ہونی. مینوں دور یاد آ گئی ہے جس ویلے میں اذان پڑھا تے زبان تے لفظ ہوئے نا اشہد ان محمد رسول اللہ, زبان تے آمنہ دلال دا اسم گرامی ہوئے تے نظر لگی ہوئی ہوں دی آپ دے چہرے تے. اج میری زبان بھی ہے, آپ دا نام مبارک بھی ہے, لیکن نظرہ دے سامنے چہرہ کوئی نہیں. اے جتنے میں لفظ آنکھن حسن حسین دے آکھن نال میں آنکھ چھوڑن, ورنہ توڑی گل میں کدی نہ مننا. اے تا حضرت حسین دی قدر دی وجہ تو چند لفظ میرے کولوں ادا تھی گئے نا. اگو اذان نہ پڑھ سکدا, حضرت بلال رودا آیا واپس چلا گیا ہے. اب آپ خیال سارا دی گل موڑ چھوڑی تے حسن حسین دی گل نہیں موڑی. اسا کی بھی حضرت حسین دا دامن چھوڑ سکتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ, لیکن اے اللہ کریم دی حکمت تے قدرت. ہن ذرا سورۃ الاعراف دا حوالہ سنے, اے میرے سامنے 8واں پارہ تے سورۃ دا نام سورۃ الاعراف. رب العالمین فرمیندے نا آیت نمبر 21 وچ قاسمہما انی لکما لمن الناصحین. حضرت آدم تے حوا دے سامنے شیطان قسم چاہیاں جو میں تہاڈا خیر خواہ ہاں. کہ مطلب خیر خواہ ہون دا بھائی تیرے کہ ما نہاکما ربکما ان تلکما الشجرہ الا ان تکونا ملکین او تکونا من الخالدین. اللہ کریم جو فرمایا ہے جنت وچوں جو میوہ مرضیاں دیے کھاؤ پر اس درخت دے نیڑے نہیں ونجنا. اس وچ راز ہے کہ تساں درخت کھا بیٹھے فرشتے بن ویسو. نمبر 2 تھوڑے تے موت نہیں آونی. حضرت آدم علیہ السلام تے حوا چکھ بیٹھے. اللہ فرماتا ہے قاسمہما, کوڑیاں قسم شیطان نے چاہیاں جو میں تہاڈا خیر خواہ لمن الناصحین. وہاں اللہ قربان ونجا تیرے سمجھاون تو مالک کائنات نے انساناں دے ضمیراں تے دستک دتی ہے. میں اللہ منع کیتا ہے اس درخت دے نیڑے نہیں ونجنا تے آدم علیہ السلام کھا بیٹھے. متا بعد چاون والے حضرت آدم دے بارے زبان کھولن پہ اللہ فرمیندے خبردار زبان نہیں کھولنی. سورۃ دا نام سورۃ طٰہٰ, اے میرے سامنے 16واں پارہ کھلا ہوئے تے آیت نمبر 115 فرمایا وَلَقَدْ عَهِدْنَا إِلَىٰ آدَمَ مِن قَبْلُ فَنَسِيَ وَلَمْ نَجِدْ لَهُ عَزْمًا. خبردار خبردار حضرت آدم علیہ السلام دے بارے زبان نہیں کھولنی. اللہ کیوں کھا بیٹھے اکے فناسیا, وعدہ تا پکا کیتا نے لیکن آدم علیہ السلام بھول گئے. بلند کیتے اللہ دے دربار وچ قال ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. آیت نمبر 22 سورۃ الاعراف 8واں پارہ. اے الفاظ پڑھتے گئے تے میں اللہ توبہ قبول کرے دا گیا. لمبا کس ہے اب آپ اشارہ. ابلیس نے کیا ہے کہ میں تہاڈا خیر خواہ کہ دشمن ہاں خیر خواہ. تے اصل وچ کون ہے وچ آکھا کہ اس میں خیر خواہ تے وچوں دشمن ہی. 12واں پارہ رب العالمین دے قرآن دا اور انداز قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا لہ لناصحون. آیت نمبر 11 سورۃ سورۃ یوسف 12واں پارہ. حضرت یوسف علیہ السلام دے بھائی آکھن لگے ابا جان سانو تا تیری سمجھ نہیں آندی. حضرت یوسف علیہ السلام نو کدی بھی تو سارے نال نہیں بھیجیندا, پتہ نہیں تینوں کیوں سارے تے اعتبار نہیں آندا. اساں کون انا لہ لناصحون. اساں حضرت یوسف دے خیر خواہ تے وچوں پروگرام آنے بے کھو دے جالے وچ رکھنا ہے. ابے تو جدا کرنا ہے
تے زبانی دعویٰ اساں خیر تے وچوں معلوم ہوندے ہر خیر خائی دا دعویٰ کرنا لئی سچا خیال کیتا کرو تے ایو انداز رکھے کوفیاں نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے اساں تواڈے خیر خائیں حضرت حسین روانہ ہو گئے سب تو پہلے حر ابن یزید نال ملاقات ہوئی 1000 کوفیاں دا لشکر گھن کے آیا ہے کوفیوں تساں میرے خلاف ایک ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ خط کڈھے تواڈے بھی فلانا کوفی ہے کہ نہیں جی میں موجود ہاں جی یہ خط تیرا نہیں تے نہیں لکھا اچھا فلانا ہے جی میں بھی ہاں جی یہ خط تیرا نہیں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مولانا ابوالکلام آزاد رحمت اللہ علیہ لکھا ہے 12,000 خط حضرت حسین نے کڈھے 12,000 خط کوفے دے رہن والے دے ہاں حیران پریشان ایک ہی معاملہ بن گیا تے مسلم ابن عقیل میرے پترے نو بھی تساں ظالماں نے شہید کر چھوڑا ہے تے مسلم ابن عقیل دے جڑے بیٹے ہن بھائیاں اڑ گئے اساں کوفیہ تو بدلہ گھن کے راونا ہے حر ابن یزید آ گیا ہے اگو لشکر نو روکن واسطے حضرت حسین دے قافلے روکن واسطے حضرت حسین نو آکھن لگا کیڑے کوفیہ والے پاسے میں دے پیو اے نہ تذهبوا فانک مقتول کیڑے پاسے میں دے پیو مینوں خطرہ ہے تساں قتل تھی ویسو حضرت حسین رضی اللہ تعالیٰ جواب دیتا کہ میں حر ابن یزید او تینوں جواب دینا جرا برادر اوس رضی اللہ تعالیٰ نے اپنے پترے نو جواب دیتا ہے جڑے ویلے ونجن لگے صحابی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال جہاد کرن واسطے تے پترے رکھن لگا مارا ویسے کتھا میں دے بیو مقابلہ کرن واسطے کافر دی تعداد زیادہ ہے اتنا صحابی نے ایک جملہ فرمایا سامزی وما بالموت عار على الفتى اذا ما نوى حقا وجاهد مسلما حر ابن یزید وہ صحابی علیہ جواب دینوں نے ون لگا ہمیشہ جوان بندے سینہ تے زخم کھاندے ہوندے کڈ پھراں اے نہیں ہو سکدا حر ابن یزید متاثر ہوئے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے لشکر نارا کے رل گیا ہے تے کوفے دا گورنر عبید اللہ ابن زیاد اس لشکر روانہ کیتا شمر ذل جوشن نو اکھن لگا حضرت حسین نو مجبور کرنا ہے آگے جڑے شمر ذل جوشن ہور تر اللہ کرو تے حضرت حسین دے لشکر نال بس اب آپ خلاصہ لڑائی شروع ہوئی حضرت حسین دا سر کٹا گیا ہے تے عبید اللہ ابن زیاد دے محل وچ سامنے رکھا گیا ہے ہن بخاری شریف دے لفظ سنا ہے بخاری شریف متا سمجھا میں کوئی کچی کتاب دی گل بیٹھا کرے نا قال فی حسنہ شیئا اللہ دل کمدا میں کیویں مانا کراں عربی دے واقف تو نہ ہوئے مجبوری ہے قال فی حسنہ شیئا مانا کریں دے دل کمدا ہے حد دے وچ سوٹی عبید اللہ ابن زیاد دے تے حضرت حسین دے چہرے تے پھیرن لگی ہے ہوٹاں تے پھیرن لگی ہے قال فی حسن شیئا اللہ یعص باللہ ہن دل نہیں کرن دا مانا کیویں کراں تو کو سمجھ نہ آسی میرے خیال راواں ڈے مانا سمجھ کیویں آسی قال فی حسن شیئا دل کمدا کیویں مانا کراں عبید اللہ ابن زیاد حضرت حسین دے ہونٹاں اتے چہرے اتے سوٹی پھیر کے آکھن لگا اے کوئی شکل دیکھن دی ہے اللہ یعص باللہ اے لفظ نہ ہو دے مانا بھی نہ کرا دل کمدے میں کیویں سناواں حضرت انس رضی اللہ تعالی عنہ صحابی رسول او بھی موجود ہیں اتفاق نال چیخ پہ آکھن لگے او ظالم عبید اللہ ابن زیاد حضرت حسین دے حسن دے بارے گل کیتی وی میں انس سے نو دساں 10 سال تو نہیں آمنہ دلال دا میں خادم نال نہیں ہاں آپ صلی اللہ علیہ وسلم دے دوترے دے بارے گل پیا کرے نے بخاری شریف دے لفظ حضرت انس بول پہ کان اشبہہم برسول اللہ
اللہ اللہ صلی اللہ علیہ وسلم حضرت انس رو کے فرمایا جڑے حسین دے حسن تے تے ٹوک ماری ہے یہ حسین دا چہرہ رلدا ہے آمنہ دے لال نال تیرا اعتراض حضرت حسین دے چہرے تے نہیں ظالم تیرا اعتراض آمنہ دے لال دے حسن و جمال تے تھوڑا دے اتے سوٹی پھیریس حضرت زید ابن ارقم رضی اللہ تعالیٰ عنہ چیخ اٹھے آخر ارفع حاضل قصیب واللہ الذی لا الہ الا ہو انی رائیتو شافتئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی ہاتین شافتین یکبلہما اللہ اللہ رو کے حضرت زید ابن ارقم فرمایا اپنی سوٹی پرے ہٹا انہاں تھوڑا دے اتوں او ظالم عبید اللہ اے حضرت حسین دے ہونٹ مبارک ہوئن میں آمنہ دے لال نو اپنے ہونٹ مبارک حسین دے ہونٹاں تے رکھ کے انہاں نو بوسا دے دے ڈٹھا انہاں تے سوٹی پھرے نے ظالم ارفع ہٹا سوٹی عبید اللہ ابن زیاد نو ایک گل کر کے حضرت زید ابن ارقم چلے گئے رو دے ہوئے تقدیر ہستی کھلوتی ہوئی ہاں از مکافات عمل غافل مشو گندم از گندم جو سے جو بیرو اللہ اللہ دی قدرت جیرے ابن زیاد نے حضرت حسین دے حسن دے ٹوکا ماریاں ہن ہوٹوں تے سوٹیاں پھیریاں ہن مختار سخفی پیدا ہوئے ہی جابر تے ظالم اس اعلان کیتا ہے میں حضرت حسین دے قاتلہ کو بدلا گھننا ہے حضرت حسین دے حامی نال رل گئے 30,000 دا لشکر بن گیا ہے قاتلہ نو گولن لگ گیا شمر نو بھی بے دردی نال ماریا سا تے باقی جے شریکن حضرت حسین دی شہادت دے اندر خاص طور تے عبید اللہ ابن زیاد نکل پیا ہے لگدا تے چھپدا ودا ہے اللہ دی قدرت محرم دا مہینہ ڈاوی دی دیوار عرفات دے کنارے مختار سخفی دی فوج دے آمنے سامنے آگئی ہے عبید اللہ ابن زیاد محرم دی دامی فرات دا کنارہ موقع کربلا دا باس مختار سخفی دا جرنیل ابراہیم جدہ نائی سکا تینوں دا ودے گلیں دے آسے میں پچھلے جمعے سنایا ہے احباب نوہ یاد دہانی واسے عرض کراں حضرت ابو قلابہ رضی اللہ تعالیٰ عنہ شام دے علاقے وچ جا رہے اندھا بندہ نظر آیا ہے ہتھاں تو لولا پیراں تو لنگڑا تے زبان دے اتے لفظ کے ہن یا عثمان قد ثبتا قولاکا وانی انتظر الثالث حضرت ابو قلابہ رضی اللہ تعالیٰ بیان کریں دن منہ دے بال لیٹا ہوئے زمین اتے لوگ سکے پہ سٹیں دن تے زبان تے لفظ اے عثمان دو گلہ تیریاں پوریاں تھی گئیاں تریجی دی انتظارے فرمین دن میں کرنیڑے کی تے ول یہ لفظ آکھے میں کہ مطلب ہے تیرے لفظاں دا او اندھا لولا تے لگڑا رو کے میں نو آکھن لگا پوچھن والے نہ پوچھ میں کہ ضرور پوچھ کے راساں آکھے میں انہاں بندہ وچوں ہاں جنہیں حضرت عثمان تے حملہ کیتا ہے بی بی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گھر والی حضرت عثمان دی بچاون واسطے سامنے ہوئی ہے میں چاٹ ماری بی بی نیلہ ڈھے گئی ہے وقت بچاون لگی میں چاٹ ماری حضرت عثمان رو کے فرمایا ظالم بی بی نیلہ نو کچھ ناک این بی بی دا کہرا قصور ہے میں تریجی وار چاٹ مار گیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو بد دعا کی تھی آما کلا واز اللہ کلا وادخلق اللہ النار اللہ تینو اندھا کر چھوڑے اللہ تینو ذلیل کرے لولا کرے لنگڑا کرے میری بی بی دا کہرا قصور ہے چاٹا بھی مرے نے ظالم نمبر 4 اللہ تینو جہنم دی بھاوی داخل کرے اکھے جیرے ویلے اے بد دعاواں سنن تو بعد حضرت عثمان کو شہید کر کے اسا نکلے ہیں شامیہ دی لشکر تے جماعتاں دی بئی انہاں حملہ جا کیتا اکھیاں بھی میریاں کڑ چھوڑیاں ہاتھ بھی کڑ چھوڑے پیر بھی کڑ چھوڑے ہن اے بد دعاواں پوریاں تھی گئیاں اندھا بھی تھی گیا ہتھاں تو بھی محروم پیراں تو بھی تے حضرت عثمان دی بد دعا ہے اللہ تینو جہنم دی بھاوی داخل کرے ڈردا پیا پتہ نہیں جہنم دا بالن کڈن بنساں ایک حضرت مظلوم عثمان رضی اللہ تعالیٰ عنہ
تے دوجے مظلوم حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ. اللہ دی قدرت جیرے محل وچ جیرے تخت تے حضرت حسین دا سر رکھا گیا ہے تے ابن زیاد نے سوٹیاں پھیریاں حضرت حسین دے ہوٹاں تے اوہ محل اوہ تخت اوہ مقام مختار سقفی بیٹھا ہویا ہے تے عبید اللہ ابن زیاد دے سر نو سامنے رکھا گیا ہے تے عبرت کرنے والے عبرت کریں دے بین تماشا دیکھ دے بین شور مچ گئے جاءت حیا سب آ گیا ہے سب آ گیا ہے بندے ڈرن لگن سب کیوں بنایا ہے سب جلدی جلدی آئے تیز رفتاری نال تے جڑی ابن زیاد دی گردن پئی ہوئی ہے گردن والے پاسو وڑ گیا ہے نک دے نتھڑاں وچوں نکل آیا ہے نک والے پاسو وڑے کٹی ہوئی گردن والے پاسو نکل آیا ہے ود نک کیوں وڑے ہے ود منہ وچوں نکلے ترے دفعہ چکر لین سب غائب تھی گیا ہے. اللہ کریم نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بے دردی نال شہید کرنے والے ظالماں نو دنیا دے اندر انہاں دی سزا دا نشانہ بنا کے کائنات والا واسطے عبرت دا نمونہ دکھا دیتا. بے ترس از آہ مظلوم کہ ہنگامے دعا گردن اجابت از در حق بہر استقبال میں آیا دا. برہبا پہ جملہ ضرور سنے جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جو دہتی آگ کے شولوں پہ سویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے اپنے بچوں کو دے دی سخاوت وہ حسین جس نے ہنس کے پی لیا جام شہادت وہ حسین. واہ حسین. سنیا نے کیا کھڑے حسین کو مننے والے بولے سن ہم سنیا کیا کھڑے واہ حسین واہ حسین. یا نہیں ماتم نہیں. اجازت دے تو حدیث پاک آخر دے سنا چاہوں. قال النبی صلی اللہ علیہ وسلم لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا ہے او بندہ میرا امتی نہیں جرا اپنے رخسارہ تے تھپڑ مارے جرا بندہ کے فوتگی تے ماتم ویلے اپنے گھرے پان پھاڑے تے ایویں وین کرے جیویں دورے جاہلیت دے لوگ وین کرے نہیں نا اے جی ماتم کرن والا بندہ رخسارہ تے تھپڑ مارن والا اپنے گھرے بان پڑھن والا لیسا منا میں آمنہ دلال دا امتی نہیں. نبی سونے دا فرمان سچا آمنہ دلال دا فرمان. واہ حسین اب تک گل افشاں ہے تیری ہمت کا باغ اب تک گل افشاں ہے تیری ہمت کا باغ آندھیوں میں جل رہا ہے اب تلک تیرا چراغ. وما علینا الا الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما بعد فیا ایہا الناس وحید اللہ فإن التوحید راس الطاعات واتقوا اللہ فإن التقوى ملاک الحسنات وعلیکم بالسنہ فإن السنة تهدي إلى الإطاعة ومن أطاع الله ورسوله فقد رشد واهتدى وإياكم والبدع فإن البدعة تهدي إلى المعصية ومن يعص الله ورسوله فقد ضل وغوى وعليكم بالإحسان فإن الله يحب المحسنين ولا تقنطوا من رحمة الله فإنه أرحم الراحمين. اعوذ باللہ من الشیطان الرجیم وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنی وإیاکم بالآیات والذکر الحکیم. استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین انہ هو الغفور الرحیم. الحمد للہ والصلاۃ